بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ کہندا میں جی، میرا کوئی قصور نہیں۔ ایہنوں ہتھ پیندا، ایہنوں ہتھ نہیں پیندا۔ 5، 5.5، 6، 7.5، 800، 850، 900۔ بستی دا بچہ۔ کی ریٹ دس رہے نیں انگور؟ 450 نوں کلو۔ 450 نوں کلو جی۔ ماشاءاللہ، انگور بڑا زبردست ہے۔ ایہہ سندر خانی انگور ہے جی ایس ٹائم، لیکن ایہدے وچ تو خراب وی بڑا نکلدا ہوندا ہے، محنت ایہدے تے بڑی کرنی پیندی ہے۔ ہاں، محنت۔ اگے ماشاءاللہ ہن اسی امب والی سائیڈ تے، کیونکہ امب دا وی لازمی آ ہن، کیونکہ ہر بندہ جیہڑا نا امب پر پچھدا ہے۔ تے امب دا جیہڑا نا روزانہ توں روزانہ جیہڑا نا ریٹ سانوں پچھ کے دسو، ٹھیک ہے نا؟ حاجی صاحب، ایہہ کیہڑا ہے؟ انور لٹور۔ مینوں وی شک تے ایہو ہی پے رہیا سی۔ سردار امباں دا بولیا کرو کہ ایہہ سردار ہے۔ کیوں جی، ایویں گل ہے حاجی صاحب؟ کنے دی پیٹی سر انور لٹور؟ 2600 دی پیٹی ہے انور۔ سر، جدوں میں سٹارٹنگ وچوں آیا تے 6700 دی مینوں اوہناں کہی سی۔ لیکن ہن تاں بیک آ، بیک آ۔ دسہری سر؟ دسہری 1500 دی۔ دسہری 1500۔ جیہڑی ہے 2000۔ سر، جیہڑا چونسا اچھا، اوہدا ریٹ کی جا رہیا؟ اوہ تقریباً 3500 دا۔ 3500، کیونکہ سندھڑی؟ سندھڑی وی جیہڑی اچھی ہے نا، 2500 توں لے کے 3000۔ ہاں، 3000 تک، بالکل ایہہ گل ہے۔ کیونکہ روزانہ دی بنیاد تے کیونکہ ریٹ پچھنے ہوندے نیں اور ہر چیز the rate پچھاں گے تاں پتہ۔ کیونکہ اکثر ہی آئی دا نا تے ایہہ دکان تے تہانوں دسیا کہ ایہہ تے وی زیادہ پکے وکدے نیں۔ ساڈی کوشش ہوندی نال ریٹ we پچھدے جائیے، نال مال وی تہانوں دکھاندے جائیے۔ لیکن جیہڑی چنگی پیٹی ہے نا، چنگی ستھری پیٹی، اوہدا بھئی ریٹ بڑا ہے۔ چونسے دا، دوسرے دا، سندھڑی the rate ہے۔ اوہناں وی دسیا ہے نا، 2800، 3000 دی، 2800، 3000 دی۔ جیہڑا چونسا ہے، چونسے the rate ہیگا 3500، 3300، 3400، 3500، 3400۔ ایہہ جیہڑا نا ایس ٹائم ریٹ ہے ایہدا جا رہیا ہے۔ لالا، کنے دے پنج ڈبے؟ 1500 دے۔ پنج ڈبے 1500 دے، ٹھیک ہو گیا جی۔ اچھا۔ 400 کلو کیلا بڑا مہنگا ہے۔ مہنگا ہے؟ ہاں جی۔ کی ریٹ؟ 200 روپیہ دیندا پیا۔ اوئے بزرگو، خرمانی کنے دی؟ 1250۔ او تہاڈا بھلا ہوئے۔ بابا، کوئی سودے مہنگے ہوندے جا رہے، کئی سستے وی ہے۔ ہیں؟ بھائی، سیب جیہڑا نا، سیب ہے ایس ٹائم، سیب جیہنوں ڈاکٹر کہندا، اوہ وی نہیں کھا سکدا۔ لالا، کنے کو دی دھڑی پے رہی؟ 3000 روپے۔ لو جی، 3000 روپے دی دھڑی پے رہی ہے۔ تہانوں دسیا ہے نا کہ جیہڑا ڈاکٹر کہندا نا، اوہ وی نہیں وچارا کھاندا، اوہ وی ڈر جاندا ہے۔ اچھا، جیہڑی کھلی ہے نا، کھلی چیری، اوہ ایس ٹائم 550 وک رہی، 550 وک رہی۔ کیا بات ہے جی، کیا بات ہے، چیری تو ہوئی نا۔ سارے کی ریٹ کی ہے؟ کنے دا کلو؟ 700 روپے۔ 700 روپے؟ 600 والی بھی ہے، 550۔ ایہہ 550 ہے۔ دیکھو، چیری وچ بڑا فرق ہوندا۔ تے ایہہ پنج ڈبے کنے دے؟ ایہہ 1600 روپے۔ 1600 روپے۔ دیکھو نا، ہن چیری اصل کھل کے چیری ہن آئے۔ اصل چیری ہن آنی ہے، پتہ لگنا ہے فیر۔ فجری؟ فجری۔ لالا، کنے دی فجری؟ اچھا۔ جانی، فجری کنے دی؟ ایہہ ویکھو نا، فجری ہے جی، جلدی آ گیا فجری۔ لالا، کنے دی فجری؟ ایہہ فجری 2000 روپے دا۔ او تہاڈا بھلا، فجری دا ایہہ ریٹ تے باقی دا، ہاں؟ سندھ دا فجری۔ ایہدے کوئی ذائقے چ ہے فرق؟ ایہہ بڑا بہترین فجری۔ نہیں، جیہڑا اپنا فجری آندا ہے، اوہ اک تاں بہت وڈا ہوندا ہے۔ اوہ اجے صحیح نہیں آیا۔ لیکن اوہ وچوں اوہ ویسے اوہدا ذائقہ ٹھیک نہیں ہوندا۔ ایہدا ذائقہ اک نمبر۔ اچھا، ایہدا ذائقہ ٹھیک ہے۔ اچھا، ایہہ سندھ دا فجری آیا، ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ ایس ایف مارکا۔ عام دسہری جیہڑا عام ایس ایف۔ S F. ہاں۔ عام جیہڑی ہے چھوٹی چھوٹی دسہری، زیادہ نہیں ہے۔ ایہہ 1500 روپے۔ 1500 روپے دی۔ چھوٹی جیہڑی اوہ 1000 روپے۔ وزن 10 کلو ہو جاندا۔ کلو، 9 کلو۔ 9 کلو وزن ہے جی، 9 کلو وزن ہے، 1500 دا ہے، ٹھیک ہے نا؟ فیر وی جیہڑا نا تقریباً وارے چ پے جاندا ہے۔ کیہڑے کہہ رہے نیں تن؟ 1500 دے تن۔ 400 توں اتے پئے، 400 توں اتے۔ آڑو کنے دا کہہ رہے؟ 1700 دا۔ اوئے ہوئے، آڑو مہنگا ہو گیا، آڑو مہنگا ہو گیا۔ انہاں نے ایہہ کہیا کہ ریٹ لسٹ وی تبدیل کرنا۔ بس جی، ایہہ تاں فیر ہن لانی ہور ہوندا ہے نا۔ مرضی۔ ساڈا کوئی جواب نہیں ہوندا۔ ریٹ لسٹ تے سیب the rate ہے 300، ایتھے پہلاں پیا 500۔ ہاں، ایہہ گل صحیح، واقعی صحیح گل ہے۔ اسی کی کریے؟ اگلے دن منڈی توں نہ لیاؤ۔ بالکل، 450 تاں ایتھے پیندا پیا تے گھر جا کے 500 پیا۔ ایہہ تھوڑی مہربانی کرو، ریٹ لسٹ تبدیل کرو۔ ریٹ لسٹ تے پہلے دن the rate 300 ہے، اوہی۔ ایہہ سرکار تسی بولی ہے، ایہہ اگے چلی جائے گی۔ جانی چاہیدی ہے۔ انشاءاللہ۔ سارے تے 5000 دے جرمانے، 500 گھٹ نہیں کردے۔ ٹھیک ہو گیا انشاءاللہ، اللہ دے حکم نال۔ دیکھو جی، گاہک کہندا نا ریٹ لسٹ تے کچھ آ رہیا ہے۔ چاہ دا کپ 70 روپے دا ہویا؟ ہاں جی، 70 روپے دا۔ تیرا بھلا۔ 70 روپے دا ہو گیا۔ اوہ وی ادھا پانی ہونا ہے۔ ایہہ وی گل ہے۔ ہاں جی۔ تے مزدور کی کرے گا؟ مزدور کی کرے بیچارہ؟ اوہو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ پانی دی بوتل 100 روپے دی۔ شاہ جی، وی آئی پی دسو نا۔ ایہہ وی آئی پی 1150۔ اچھا، ریٹ کیوں ودھ گیا؟ ریٹ اوہ پچھے نا فصل کو مسئلہ بن گیا، اس لیے زیادہ ہو گیا۔ اب کم آ رہا ہے۔ کم آ رہا ہے۔ یہ لے 850 کا، وہ بھی 850 کا۔ یہ تین تہہ ہے؟ یہ دو تہہ ہے۔ وہ بھی دو تہہ؟ دو تہہ، وہ تین تہہ۔ دو تہہ وچ وزن کنا؟ 3.5 کلو؟ ہاں جی، 3.5 کلو۔ 3.5 کلو ٹوٹل وزن۔ ہاں، جیہڑا تین تہہ ہے، اوہ 4.5 کلو، 5 کلو، بس اینا وزن ہے۔ ودھیا آلو بخارا، ستھرا آلو بخارا۔ دیکھو جی، ہور سر کی حال؟ ٹھیک ہو، خوش ہو؟ سر جی، تسی میرے خیال نال دوسرا ہی ویچ رہے، دیسی نہیں ہے۔ ایہدا کی ریٹ ہے سر؟ دیسی نہیں، دیسی ہوندا چھوٹا ہوندا، پسند نہیں کردا۔ اصل کھان والا تے دیسی۔ اوہ گانے بننا، گل ایہہ آ کہ ماں ویکھدی موٹا، ماواں طاقت ہووے یا نہ ہووے۔ بے شک ایہہ گل حقیقت ہے۔ ہاں۔ ایہہ گل حقیقت ہے۔ کیونکہ دیسی دا ناں سن کے دنیا پچھاں ہو جاندی۔ پچھاں ہو جاندی، اوہ چیز سب کچھ۔ ہاں۔ اچھا، کنے دے تن ہن؟ ایہہ تن ہے 1550، 1500۔ 1550۔ کنے دا پیندا اک کارٹن؟ اک پیندا پیا جی 500 روپے۔ اللہ اکبر۔ 525، ہاں، ٹھیک ہے، بالکل۔ 5.5 کلو دا وزن جی۔ کچھ کوئی تے دانے وی نکل آندے نا۔ کنے دانا دی ایہدے وچ؟ اچھا۔ اچھا، ٹھیک ہو گیا جی۔ ماشاءاللہ جی۔ کوشش ایہہ ہوئی ہے۔ اچھا، سب توں بھیڑی جیہڑی نا ایتکی دوانے والیاں نال ہوئی ہے، نہیں تے دوانا اس موسم وچ بڑا وکدا ہوندا سی، لیکن دوانے نوں کیہڑی چیز لے کے بہہ گئی؟ آلو بخارا، دوسرا کی آڑو، خربوزہ، ایہہ ایتکی جیہڑا نا دوانے دی مت مار گئے۔ ایہہ چیزاں اکے واری آئیاں نیں۔ جیہڑا گاہک پہلے لجاندا سی نا 10-10 چھابے، ہن اک چھابا وی نہیں لجاندا۔ کیوں؟ دوانا نہیں بھائی، ہن اودھر چلے گئے جدوں روٹی۔ ہاں، بالکل صحیح گل۔ کیونکہ ظاہر گاہک اودھر جاندا جدھر روٹی ہووے۔ ایہہ لالا سارا دیسی پیا ہویا ہے۔ سارا دیسی ہے۔ ایہہ کنے دے تن بنڈل ہے؟ یہ تین بنڈل بکتا ہے 1100 کا، 1000 کا، 1200 کا۔ ابھی بولی ہونی ہے یا ہو گئی؟ بولی شروع ہے۔ بولی شروع ہے؟ ہاں، بالکل۔ کی تہانوں اس ٹائم جیہڑا ہے نا زیادہ مسائل آ رہے نیں؟ ہمارا یہی مسئلہ ہے کہ اس پہ جو خرچ ہے نا، وہ زیادہ ہو گئی ہے ابھی۔ ہاں۔ ابھی بازار میں بہت سستا بکتے ہیں۔ خرچہ، کرایہ، ایہہ بڑا مسئلہ ہے۔ ہاں جی، اس پہ جتنا خرچ آتے ہیں نا، اس پہ جتنا، وہ سارے ویاپاری پہ ڈالتا ہے۔ بالکل ایہہ گل۔ ہاں، اس کو کوئی ریلیف نہیں دیتا ہے، کوئی سہولت نہیں دیتا ہے نا۔ تو ہمیں گورنمنٹ کا یہی شکوہ ہے کہ ان کو ریلیف چاہیے، اس پہ خرچے بہت زیادہ آتے ہیں۔ اس کا ریٹ ابھی اس خرچے کے حساب سے اس کا ریٹ 1600، 1700 ہونا چاہیے۔ ہاں، ٹھیک ہو گیا، اک گل ہوئی نا۔ دیکھو جی، اوہ کہندے نیں کہ سانوں ایہدے تے ایہہ مسئلے آ رہے نیں کہ ساڈے خرچے جیہڑے نا اوہ زیادہ نیں، اگوں جیہڑی سانوں آمدن آ رہی نا اوہ بڑی گھٹ آ رہی ہے۔ کرائے، بھاڑے، فیر جیہڑا لیبر دے خرچے اوہ وکھرے، بس اوہدی وجہ توں جیہڑا نا اوہ کہندے نیں کہ اسی پریشان ہونے آں۔ کہ جیہڑا نا سانوں ایس ٹائم ایہہ مسائل آ رہے۔ اگے انشاءاللہ بولی وی ہے، بولی وی کوشش کرنے آں کہ تہانوں سنانے آں۔ اوہ وڈی پیٹی دی، ایہہ تے کاٹن ہے نا، اوہ پیٹی دی بولی ہے۔ ہاں، کوشش کرنے آں کہ تہانوں بولی وی سنائی جاوے۔ 650۔ کی ویڈیو بنائی اے؟ 2500 دا آڑو ویچیا، توں 650 ریکارڈ کر۔ 650۔ ہاں، آڑو ویچیا 2500 دا، اوہ ریکارڈ کر۔ چلو بھائی، چلو بھائی، چلو بھائی، چلو بھائی، چلو بھائی، چلو بھائی۔ بال چلے نا، بال چلے نا۔ ہاں، ہاں۔ ہاں، ہاں۔ ہاں، ہاں۔ کھولو، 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 بسم اللہ کہو۔ اللہ اکبر۔ اللہ کا نام لو۔ ٹھیک ہو گیا۔ 2500 دا آڑو ویچیا۔ توں کی ریکارڈ کر؟ مہربانی۔ راشا، راشا۔ 600 جی، 625 جی، 650 جی، 675 جی، 675 جی۔ ایہہ ہور چیز سپیشل اے۔ 725۔ 725، 750، 750، 750، 750 جی۔ تھلے کھلا لے گا۔ بھرا آن دے۔ ماشاءاللہ جی، ایتھے جدوں آنے نا ایس چوک وچ، اس ویلے دل کردا اے کہ واقعی ویڈیو بنائی جائیے، جنی وی ویڈیو بن جاوے نا، کیونکہ ایتھے مال جنا لگیا ہوندا اے نا، کمال دا مال۔ جدوں میں ایتھے آنا نا، ایہہ بھائی ہوراں کولے دو تن دکاناں نالو نال، ایتھے اک وکھرا ای سین بنیا ہوندا اے۔ ایتھے اک وکھرا ای سین بنیا ہوندا کہ واقعی بھئی چیز پئی اے، ٹھیک اے نا، پتہ لگدا کہ چیز کیویں، کس قسم، ہر مل دی اے اور ہر ریٹ دی اے۔ ایہہ نہیں اے کہ بھئی 1-2 ہزار دی چیز اے، نہیں، اوہ توں تھلے وی اے، یعنی کہ ریٹ اس حساب نال، ٹھیک اے نا۔ میں ہر واری ایہہ بھائی ہوراں the location وی دسنا، شاید اوہناں دے کول گاہک آندے نیں کہ نہیں آندے، سن کے آندے نیں کہ نہیں سن، لیکن میں لوکیشن we اوہناں دی ضرور دسدا ہوندا۔ اوہ دسدے وی اے۔ جی، دکان 25 نمبر دکان اے، ٹھیک اے نا؟ ایہہ 26، 25 نالو نال ای اے، ٹھیک اے سر۔ سیب نواں سیب کی ریٹ اے سر؟ نواں سیب 3500 روپے دا۔ 3500 روپے۔ کتھوں دا اے بیٹا؟ ہاں جی؟ کتھوں دا؟ نہیں، نہیں، ایہہ بانے دے۔ اچھا، اچھا، بانے۔ ٹھیک ہو گیا، ماشاءاللہ۔ باقی تاں مال، آڑو بڑا ریٹ ودھ گیا، آڑو۔ آڑو بہت کمال دے نیں۔ آڑو وی تے آلو بخارا۔ آلو بخارا وی بہت کمال دے۔ ایہہ چیز اے۔ پتہ کی گل اے؟ مارکیٹ دے وچ ساڈے کول لوک پہنچ پہنچ کے چیز لے کے جاندے نیں۔ بالکل۔ معیاری چیز لے کے، الحمدللہ۔ تے گاہک کل ساڈے کول لے کے جاندے نیں۔ اصل گل ایہہ، کئی لوک روندے نیں۔ جی، جی۔ چنگی چیز، مثال 100 روپیہ مہنگی، جی، جی۔ اوہنوں نہیں لین گے، مٹی لین گے تے بعد تے کہن گے، "اسلم بھائی، ایہنے ساڈے نال ٹھگی۔" ایہدا ذرا ایہہ بچہ اپنا، ایہدا پورا انٹرویو لینا اے، ٹھیک اے نا؟ ایہہ تہانوں دس دے۔ سستی چیز لے کے بعد دکان تے آن گے، کہن گے چیز ماڑی نکل آئی اے۔ ہاں۔ صرف ایس توں کہ 100-50 گھٹ جان دے نال۔ ایہہ حقیقت گل اے۔ چیز چنگی لے کے آئی دی اے، بے شک ساڈے کول 100-50 سودا ودھ ہوندا، اتے ہوندا اے۔ لیکن چیز چنگی ہوندی اے، ساڈے کول لوک دوروں دوروں آ کے مال لے کے جاندے نیں۔ اور ساڈے تے آرڈر تے ساڈے کول مال لکھواندے نیں۔ چنگی چیز ہووے تے معیار انسان دا وی بندا، سودے دا وی بندا۔ تسی ساڈے کول اگے وی آندے ہو۔ ہاں، بالکل۔ تسی ساڈے مال دیکھدے ہو۔ میں اگے کہہ رہیا کہ جدوں میں ایہہ چوک وچ آنا نا، ایتھے اک عجیب نظارہ ای آندا اے۔ ایہہ گل حقیقت اے۔ ٹھیک اے نا؟ کنے دا بھائی ویچ رہے یار؟ ہیلو بھائی۔ ریٹ تاں تہانوں پتہ اے کہ اسی پچھدے جانے آں، دسدے جانے آں، ٹرے جانے آں۔ لیلا دیسی وی پیا جی۔ دیسی، دیسی۔ ہاں، دیسی دیسی اے۔ دیسی دیسی اے۔ کیوں جی حاجی صاحب؟ حاجی صاحب، کنے دی دیسی دی پیٹی؟ دیسی 1150 جی۔ 1150۔ 1100 دے رہے ہیں بھاجی۔ اچھا، ٹھیک اے۔ ایہہ 4.5 کلو وزن ہوندا اے۔ 4.5-5 کلو وزن۔